سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين مسلمانوں نہ گھبراؤ، مسلمانوں نہ شرماؤ، ابھی خدا کی شان باقی ہے، ابھی اسلام زندہ ہے، ابھی قرآن باقی ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بھائیوں، دوستوں، بزرگوں، تمہارے سامنے اللہ رب العزت کی پاک کلام قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت مبارکہ تلاوت کیتے ہیں۔ اللہ رب العزت نے قرآن مجید دی اس آیت دے اندر فرمائیں یا ایھا الذین آمنو، اے لوگو ایمان والو، اذکروا اللہ ذکرا کثیرا، فرمایا اللہ دا ذکر کیتا کرو تے ذکر بھی کثیرا، بہت زیادہ کیتا کرو۔ آج دا میرا موضوع اے ہے کہ ذکر دے فضائل کتنا ہیں، ذکر کرن والے دا مقام کتنا ہے، ذکر کرن دے نال رب دیاں رحمتاں وردن، ذکر کرن دے نال نحوست ختم تھیندی ہے، ذکر کرن دے نال ویڑے آباد تھیندن، ذکر کرن نال وسطیاں آباد تھیندن، ذکر کرن نال گھر آباد تھیندن، ذکر کرن نال جوانیاں آباد تھیندن، ذکر کرن نال اللہ نحوستاں ہٹا تے اللہ گھرانے دے اوتے رحمتاں تے برکتاں نازل فرمائے۔ آج دا میرا موضوع ہے جو ذکر کرنے، اللہ قرآن مجید کے اندر فرمائے ذکر کرو تے ذکر بھی ذکرن کثیرا، بہت زیادہ کرو۔ فرمایا ہر آن، ہر گھڑی، ہر وقت تساں ذکر کریں رہے ویسو، پیچھے لکھائے ذکر دے برکات لکھائے اللہ ان ذکر دی برکت نال تواڈے اتے رحمتاں تے برکتاں نازل فرماتے اللہ تو کو آباد تے شاد فرمانے سے سبحان اللہ۔ فرمایا ذکر کرنے تے ذکر کیا کرنے کو
زیادہ کرنے اے اللہ زبان دیتی ہے یہ زبان دے اتے اللہ دا نام ہوئے اللہ دا ذکر ہوئے اور اللہ قرآن میں فرمائے ایمان والے ہو تو ذکر کیتا کرو تے ذکرن کثیرا بہت زیادہ ذکر کیتا کرو حدیث پاک دے اندر ہم دے اللہ اکبر کبیرہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ دے پیارے پیغمبر اللہ دے پیارے نبی ہیں حضرت موسیٰ علیہ السلام ایک بیماری میں سفر کرنے اللہ دے نبی ایک مقام دے پہنچن فرمایا پہاڑ ہے تے پہاڑ دے اندر اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام پہنچن پہاڑ دے اندر اللہ دے نبی کھڑن تے عرض کرنے اللہ سیاں تم روزی دینے والی ذات تیری ہے روزی دینے والا تم ہی اللہ مترا نبیاں مہربانی کر آج میں کو اکھی نہ تا دکھا جا سبحان اللہ میرا ایمان ہے میرا یقین ہے اما دے پیٹ جڑے من پئی اللہ آج میں کو ذرا اکھاں دے نال کوئی کرشمہ دکھاوے ہا اکھاں دے نال میں کو دکھاوے ہا اللہ فرمائے دے میرا نبی تیرے ہاتھ دے اندر کیا ہے اللہ میرے ہاتھ دے اندر سوٹا ہے آسا ہے لکڑ ہے اللہ فرمائے دے ہی میں کر میرا نبی ہی لکڑ کو آسے کو سوٹے کو ہی پتھر دوتے مار اللہ دے نبی نے یہ آسا یہ سوٹا یا لکڑ یہ پتھر دوتے جو مارے پتھر دے دو ٹوٹے تھی گئے سبحان پتھر دے دو ٹکڑے تھی گئے ولا دو ٹکڑے دے وچوں ایک ٹکڑے کو ول اللہ دے نبی نے آسا جو مارے فرمایا این پتھر دے وچوں این کو جو ٹکڑے ٹکڑے کتنے ان دے وچوں ایک کیڑا نکلے تے کیڑا فرمایا اون پہاڑ دے اندر ہے اون ٹکڑے دے اندر ہے اپنا ایک گھر تے جگہ بنی بیٹھے اللہ اکبر کبیرہ تے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام عرض کردن اللہ اے کیڑا تے پہاڑ دے اندر ہے تے پہاڑ دے پتھر دے اندر ہے حکومت کروڑے منی دے وچوں نکلے نہیں تا ہوا پہنچ سکتی ہے نہیں تا پانی پہنچ سکتا ہے نہ روٹی پہنچ سکتی ہے اللہ فرمائے جتا کوئی نہ پہنچ سکتا ہوئے میں رب دی ذات اتھا پہنچ لے جتا کوئی نہیں پہنچ سکتا میں اللہ اتھا ہر جاد ہوتے میرا اللہ موجود ہے ہر شے میرے اللہ دے قبضہ ہے قدرت دے کنٹرول دے اندر ہے اللہ سیاں مہربانی فرما اے تدسا اے کیڑا جرا پتھر دے اندر ہے پہاڑ دے اندر ہے تے پہاڑ بھی پتھر بھی بند ہے ان کو روٹی روزی پوجے دا گھنی روٹی روزی دیون والا تو ہی اور پوجا بھی سکتی سمندر وچ دریا وچ پہاڑے وچ جنگلے وچ اماں دے پیٹ وچ ہر جات تو پوجا سکتی پر اللہ سیاں اے میں کو دسا کیڑا کیا عمل کریں دے جنی وجہ کرتے تو پہاڑے دے وچ کو رہتے روزی پوجے نہ کرے سبحان اللہ ماشاءاللہ اللہ فرمائے میرا نبی اے تا کیڑا کچھ دا پہیں کیا عمل کریں دے کیا کام کریں دے اللہ پہاڑے دے اندر تو انہیں واسطے روٹی روزی دا انتظام کریں دا پہیں اللہ فرمائے میرا نبی موسیٰ کلیم ہی میں کرو رحیم کیڑے دے نال پتھر دے نال اپنا کام تلا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنا کن مبارک لینے کیڑا پتھر وچ اللہ دا ذکر پیا کرے رہا سبحان اللہ فرمایا کیڑا اللہ دا ذکر پیا کرے دے اللہ کو یاد پیا کرے دے اللہ فرمائے دے جہاں میرے ذکر کرے دے باویں جنگل وچ پہاڑ وچ جتھوں میں اللہ تے روٹی روزی دا انتظام کر چھوڑے دا فرمایا اے جو پہاڑ دے اندر میں اللہ کو یاد پیا کریں گا میں اللہ دا ذکر پیا کریں گا میں اللہ کو یاد پیا کریں گا میرا نبی جرا میں کو یاد کرے میں اللہ کو یاد کرے گا جرا میرا ذکر کرے میں اللہ کو یاد کرے گا فرمایا
اتنی بلندا پہاڑ وچ رہتے تے میں اللہ کو کیویں بھلا سکدا فرمایا جتے میں کو یاد کریں دے میں اللہ اتھیں روزی پجھنا جتے میں کو یاد کریں دے میں روٹی روزی دا انتظام اللہ اتھیں کر دینا اللہ قرآن مجید دے اندر فرمائے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرہ زیادہ ذکر کرائے جڑا جتنا ذکر کرے سے تے میں اللہ کو یاد کرے سے فرمایا گھر وچ بیٹھ میں کو یاد کرے سے تے میں اللہ کو کہیں کر رحمت نظر فرما دے سان پہاڑ وچ میں کو یاد کرے سے تے میرا رحمت کہیں کچھ سنا جنگل وچ میں کو یاد کرے سے تے میرا رحمت نہیں کچھ سنا فرمایا جے پانی وچ میں کو یاد کرے سے تے میرا رحمت کہیں کچھ سنا یہ فرمایا پہاڑ دے اندر بندوں سے قیدوں سے اتھائی بھی میں اللہ کا ذکر کرے سے تے میں اللہ کو یاد کرے سے فرمایا پہاڑ میں میں اللہ انہا رزق بھی پجا رسان دے رحمتہ بھی نازل فرما رسان جے اللہ کا ذکر کریں نا اللہ فرمائے ذکر کرنا تمہارے ذمہ ہے کہ تمہاری روٹی روزی میں اللہ کے ذمہ ہے جڑے ذکر کریں اللہ انہیں دے چولے برباد کریں گے اللہ انہیں دے چولے آباد کریں گے نا جڑے ذکر کریں گے اللہ انہیں دے تیرام نازل فرمائیں گے نا میں تو کو حدیث سناؤں آپ نبی بھی سنا تے نبی دے فرمان بھی سنے سبحان سبحان نبی دی حدیث اللہ اکبر کبیرہ توجہ فرمے سے نبی دے سارے فرمان سنے نا توجہ فرمے سے اتنا عجیب واقعہ حدیث پاک دے اندر اندے اللہ اکبر کبیرہ ایک صحابی رسول نا نبی دا غلام صحابی رسول گھر دے اندر فاقے آگے نا گھر دے اندر صحابی رسول اندنا گھر والے کن کچھ دنے دسا کچھ کھان پیون دا سامان ہے یا کوئی نا گھر والی آکن لگے میرے سر دا تاج گھر دے اندر جڑا راشن ہوتا ختم تھی گئے گھر دے اندر کچھ کہنی بال بھی اپنے بھوک دی وجہ کر دے فرمایا بچے بھی روندے پہ نا بچے بھی روٹی روزی دے واسطے بچے بھی روٹی منگدے پہ صحابی رسول گزرے میرے گھر والی نے گال کی دیئے صحابی رسول فرمائے اپنی گھر والی کو گال سنا تم بچے کو سنبھال انہیں بچے کو بندرا میں نماز وضو کریں گا نماز وضو کر میں اللہ کا ذکر کریں گا تے اللہ اپنے واسطے روٹی روزی دا انتظام کر دیتی این سیا کیا جو وینا کی دکان علی کلات ورنشان این یادا بے ساکتوں ڈگیٹی مار دے گھنم شان چوری کار دے گھنم شان ول پھیری دنال گھنم شان فرمائے نانار صحابی رسول فرمائے تو بانے کو شمار بانے کو اندرا جرے رب نے سب پیدا کی دے تے جرے شاہ عرب نے سب تعلیم بھی دیا سامندوں تے عمل کریں ہیں رب رحمتاں کر چھوڑے سی صحابی رسول نبی دا غلام نماز دا وضو بنے دے نماز دا وضو بنا صحابی رسول مسجد والے پاسے چل پینا مسجد والے پاسے چل پینا اللہ اکبر کبیرہ توجہ فرما بڑا اہم واقعہ ہے صحابی رسول نماز دا وضو بنا مسجد والے پاسے چلے گئے نا فرمایا بچے گھر دے اندر روندے ودے نا اماں کو دن اماں روٹی دے گیا اماں سارے واسطے کھانے دا انتظام کرے یار فرمایا اماں نے کنی چاہتے ہانی چاہوں دے اندر کنکریاں ساٹا کنی فرمایا ہانی ہے چلے جو تیرا کو چھوڑیے تے اپنے بال کو دلیں دی بیٹھیے کتابیں دے اندر لکھ دے نور تھوڑا جل لکڑی چاہتے فرمایا بی بی نے تنور دے اندر سٹ دیتے جو بال کو آسرا لگوی ذہی میں ہی آلت دے اندر نندران سی ورسل اللہ انتظام کر چھوڑے سی کیا کریں دیئے
چول دے ہوتے بی بی نے ہانڈی دے کنی رکھ دیتے وچ کنکریاں وچ سٹ کے اور تھوڑا جا بل تنور دے اندر سٹ تے جو بالے کو وندلاواں ہن گھر دے اندر ہے تا کچھ کوئی نہ چلو بال ہی آسر دے نال اما روٹی پکیندی ودی بھاجی پکیندی ودی رات دے ٹائم چلو کہیں ملے تا بالے کو نظر آوے سی چلو کہیں ملے تا بچے کو نظر آوے سی اللہ اکبر کبیرہ فرمایا اما ہی میں بالے کو وندلے میں رہ گئے ایک بار اما دی این لاتے سن گیا ہے بیا این لاتوں تے سن گیا ہے صحابی رسول نماز دا وضو بڑا مسجد دے اندر گنتے اللہ دا ذکر پہ کریں اللہ دا قرآن جو دیا ایوہ الذین آمنوا اذکروا اللہ میں کو یاد کرو تے میں کو یاد ہی بہت زیادہ کرو صحابی رسول نماز وضو بڑا مسجد دے اندر گئے فرمایا بالے دعائیں کو نظر آگئے توجہ فرما وا اللہ تیری شان تو قربان وا اللہ تیرے مقام تو قربان اللہ فرمیندے جڑے میں اللہ دی یاد تے ذکر دے اندر زندگی گزریں اللہ نے کو بھکا نہیں سوئے دا میں اللہ نے واسطے غیبی انتظام کر چھڑے دا صحابی رسول مسجد دے اندر اللہ دا ذکر پہ کرنے اللہ دی یاد دے اندر اللہ دے ذکر دے اندر ادھی رات دا ویلا تھے فرمایا گھر دے اندر چکی پئی گھر دے اندر دانے کوئی نہ ادھی رات دا ویلا تے چکی اپنے آپ چلن شروع تھی گئی ہے چکی دی آواز ہے یہ بی بی اپنے بالا کو سما کے چکی والے پاسے ویندی دیکھے فرمایا دانے کوئی نہیں کچھ نہیں چکی بھی چل دی پئی ہے اللہ دا ذکر بھی تھیندا پے تے نال اٹا بھی نکلدا پے فرمایا بی بی برتن چار اٹا برتن دے اندر سٹینی ہے اتنا دیر دے اندر صحابی رسول تشریف گندائنا ادھی رات دا ویلا آکھن لگے میرے سر دا تاجا تیرے ذکر تے تیرے منگن دی اللہ نے برات نازل کر دیئے تو ذکر کرے نہ رہ گئی اللہ نے فرمایا روٹی روزی دا انتظام کر دیتے اللہ نے فرمایا اٹے دا انتظام دیتے تو ذکر کرے نہ رہ گئی اللہ کو یاد کرے نہ رہ گئی اللہ فرمے دے جرے میں کو نہیں بھولے دے میں اللہ انہیں کو کی میں بھلا سکتا جرے میں اللہ کو یاد کرنے نا جرے میں اللہ کو نہیں بھولے دے فرمایا میں اللہ انہیں کو کی میں بھلا سکتا اللہ اکبر کبیرہ فرمایا بی بی تنور دے اندر جو لکڑی سٹیان تنور والے پاسے گئے بنیا دیکھا اے بھاؤ کو ٹوٹونا بل اٹا مال دے روٹی دا انتظام کرا حدیث پاک دے اندر اندے بی بی جو گئی ہے فرمایا اڑو چکی اٹے دے نال بھری لاتی ہے اڑو تنور دے اندر روٹیاں بھی لگیا کھڑیانا اللہ فرمی دے جڑے میں کو یاد کر دے رہے ویسنا میں اللہ میں انہیں کو نہیں بھولے گا اللہ دا قرآن بیان کر دے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا میں اللہ کا ذکر کیتا کرو تے ذکرن کثیرا ذکر بھی بہت زیادہ کیتا کرو اللہ فرمیندے جڑے لوگ میں اللہ کا ذکر کریں میں اللہ انہیں دے چولے برباد نہیں کریں میں اللہ انہیں دے چولے آباد کر چھوڑیں میں اللہ انہیں دے روٹی روزہ تنگ نہیں کریں میں اللہ انہیں واسطے روٹی روزی دا انتظام کر
میں کتاب دے اندر پڑھے میں ایک اللہ والی بی بی اللہ اکبر کبیرہ فرمایا اللہ والی بی بی یہودیاں دے ویڑے دے اندر راندی ہے یہودیاں دی بستی دے اندر راندی ہے فرمایا ساری آل اولاد ختم دی گئی ہے یہودیاں دے ویڑے دے اندر راندی ہے فرمایا ہر دم اللہ دی توحید تے اللہ دا ذکر کریں دی رہے دی ہے یہودیاں دے ویڑے دے اندر ہے تے گھر دے اندر فاقے آ گئے پریشانیاں آ گئے کئی دیواراں گزر گیا گھر دے اندر چولہا نہ چلیا کئی دیواریں دے بعد سوچیں دیئے میں تینوں کو آدھا میں مسلمان میں تے ہر وقت اللہ دا ذکر کرے دیا انہیں کو سمجھے دیا اے اکھے دنین دا اللہ جلنے کو بھلا دیتے دی کافی دیواراں تو انہیں گھر دے اندر چولہا نہیں جلیا بھانی بلی آگ نہیں جلی آکھن لگیے چلو انہیں دے تانے نسا انہیں دے تانے دی وجہ کر دے فرمایا بڑی عورت نے تنور دے اندر پر جگ کے تنور دے اندر پر گھد دے فرمایا نماز مسلح بچھا کے نماز پڑھنے شروع کر دیتے تھی نال والی ہم سیہو دینا دیئے آج دول بڑی دے گھر دے اندر کافی دیواراں دے بعد باہر آگنا بڑی دے گھر دے اندر چولہا پہ جل دے خیر ہوئے پتہ نہیں کہ تو روٹی روزی دا انتظام جی گیری یہود عورت ہم سے اٹھا گنے دیئے اٹھا گوند کے فرما دے میں ونجا بڑی دے گھر میں جو روٹی لئیاں یہ اٹھا چاک جو بنے اللہ اکبر کبیرہ فرمایا بڑی مسلح میں چاہتے اللہ دا ذکر بھی کریں دیئے اے یہودن عورت چل دیا تنور دے قریب جو بنے دیکھے تنور دے اندر روٹیاں لگیا گنے آجے بولیے کملیے انہوں تنور کے بارگاہ تو روٹیاں دلائے ورنمات ذکر جو شروع کی گئی ہے اللہ پڑھنے دے کہ تم اٹھا ملیا کہ تمہیں روٹیاں لایا دل میں کو یاد کریں دن میں اللہ انہاں کو یاد کرنا جڑے میں کو نہیں بھولیں دے میں اللہ میں کو نہیں بھولیں دا اللہ اکبر کبیرہ اللہ رب العزت فرمانے تسا ذکر کیتا کرو تے ذکر بھی کثرت نال کیتا کرو ذکر کیتا کرو تے ذکر بھی زیادہ کیتا کرو اللہ فرمانے میں کو نہ بھلائے میں رب کو نہ بھولے سا فرمایا رات کو سنو تو میرے نام دلال سنو دین کو اٹھو تو میں اللہ دلال اٹھو فرمایا قدم چاہو تو میں اللہ دلال چاہو نماز واسطے آؤ وضو کرنے تو میں اللہ دلال گنو نماز دے وچ میں اللہ دلال گنو روٹی کھاندے میں اللہ دلال گنو چودے پیندے میں اللہ دلال گنو فرمایا ہر وقت دکان مکان دے اندر میں رب کو نہ بھلائے جدا تو سا میں رب کو نہ بھولے سو میں رب تو کو نہ بھولے سا میں رب کو نہ بھلائے تو سا میری یاد دے اندر میں اللہ دی یاد دے اندر زندگی گزرائے فرمایا تو سا میں کو یاد کرے سو کلے تو میں بھی اللہ کو کلا یاد کرے سا جرے میں اللہ کو فرمایا بندے دے تو بیت میری مخلوق دے اندر یاد کرے نا میں اللہ انہیں کو بہترین جماعت فرشتے دے اندر میں اللہ انہیں کو یاد کرے نا میں تو سب کو کلے یاد کرے سو تے والا میں بھی تو آپ کو یاد کرے نا جے کو اللہ یاد کرے ان کا کیا مقام جے کو اللہ یاد کرے ان کا کیا شان ہو سے پر میں تو سب کلے یاد کرے سو تے میں اللہ بھی تو کو یاد کرے سا جے تسا میرے بندے میں بیٹھے میں کو یاد کرے سو میرا ذکر کرے سو میں اللہ دی یاد میں دل زندہ کرے سو میں اللہ دی یاد جو سینے منور کرے سو میں اللہ دی یاد جو سینے ٹھڈے کرے سو اور میں تسا میری مخلوق کے بیٹھے میں اللہ کو یاد کرے سو میں فرمایا فرشتے دی جماعت بیٹھے اللہ تو کو یاد کرے سا اور جے کو اللہ فرشتے دی جماعت بیٹھے یاد کرے وہ بندے دا کتنا مقام ہو سے ان بندے دا کتنا شان ہو سے ان بندے دی کتنا عزت ہو سے جیرے بلے اللہ فرشتے دی جماعت جو بیٹھے اپنے بندے کو یاد بیٹھے کرنے ہو سن انسان کو یاد بیٹھے کرنے ہو سن اللہ فرمائے میں تے کو زبان لیتے میں یہ زبان نال میں اللہ دا ذکر کیتا کر
ذکرن کثیرا فرمایا تم نے اللہ دا زیادہ ذکر کیتا کر ڈھیر ذکر کیتا کر تو ڈھیر ذکر کرے سے زیادہ ذکر کرے سے تم اللہ کو یاد کرے سے میں رب کو یاد کرے سے تم میرے آلے پاسے ایک قدم ٹوڑتے ہم سے میں رب کی رحمت تیرے اوپر نا قدم ٹوڑ کے ہم سے فرمایا تم دوڑ کے ہم سے میں رب کی رحمت کی چادر تلے آوے سے تم بھاج کے ہم سے فرمایا میں رب دی رحمت دی چادر تلے آوے سے اتنا ذکر کر اتنا اللہ کو یاد کر اتنا اللہ کو یاد کر فرمایا یاد کریں گے دل بھی منور تھی ونجے دماغ بھی منور تھی ونجے جہان بھی منور تھی ونجے گھر بھی منور تھی ونجے مکان بھی منور تھی ونجے نسل بھی آباد تھی ونجے فرمایا اگر چاند سجا نسل آباد ہوئن اللہ پر میرے ذکر کسرت نال کرو میں تورا نسل آباد کر جڑے سام دوسرا چاندو سارے گھر آباد ہوئن دوسرا میں اللہ دا ذکر کرے سو میں تورے گھر آباد کر جڑے سام دوسرا چاندو جو میں کو اللہ روٹی روڑی دے وے عزتی روٹی روڑی ہوئے فرمایا دوسرا ذکر کسرت نال کرائے اللہ دا قرآن جو بیان کریں دے یا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا اب جو سبحان اللہ ذکر کرنے رہو ذکر کثرت نال سب یاد کرنے رہو تے کثرت نال یاد کرنے رہو اللہ اکبر کبیرہ توجہ فرما اللہ اکبر کبیرہ توجہ فرما بڑا اہم واقعہ ہے آج میں اپنے بھراواں دے سامنے رکھنا چاہتا حدیث سنے نبی دی حدیث سناوا یا نہ سناوا کتنا بڑا اہم واقعہ ہے پورا ہفتہ جمعے کی تقریر دے لگ دے تے تہاڈا حال ہے آخری ٹائم بندے اندر آخری ٹائم آیا تے میں سوچنا کہ اے واقعہ کہڑے ویلے سناواں اے حدیث کہڑے ویلے سناواں اے حدیث کہڑے ویلے سناواں جو یکے بندے اکٹھے ہوون تا فائدہ دے دے آپ کو جتا اللہ دا ذکر ہوئے تو اللہ کی رحمت اللہ اکبر کبیرہ حدیث پاک دے اندر دے اللہ اکبر کبیرہ توجہ فرما ایک عورت چلدیاں رحمت والے نبی دی خدمت دے اندر اندیے امام الانبیاء دی خدمت دے اندر اندیے رحمت والے نبی مدینہ پاک دے اندر تشریف فرمائے امام الانبیاء مدینہ پاک دے اندر تشریف فرمایا کو نبی بھی سونا تے نبی دا مدینہ بھی سونا نبی پیارا نبی دا شہر پیارا نبی پیارا نبی دے شہر دیاں گلیاں بھی پیاریاں چلدیاں عورت رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال محمد رسول اللہ بچا جب کے درود صلی اللہ علیہ وآلہ وسلم تو درود پڑھنا سوئے نبی دی حدیث سلامہ جے کلے جا ٹھڑا نہ دیوت والباد دے اندر آگو اب نبی بھی سنا تے نبی دے فرمان بھی سنے تے دے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ مسجد تک مجھے صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے کو بی بی عورت خاتون چل دیا فرمایا عورت رحمت والے نبی دی خدمت دے اندر ہم دیئے امام الانبیاء دی خدمت دے اندر ہم دیئے رحمت والے نبی دے نالا کے بیٹھئے با پردہ بی بیئے پردے دی حالت دے اندر رحمت والے نبی کو اپنا دکھ بھی پہ سنویں دیئے اپنا دکھڑا پہ سنویں دیئے آدھی اللہ دے نبی میرا گھر والا وفات پا گئے میرا گھر والا دنیا تو چل گئے اللہ دے نبی میں تا بڑی پریشان میرا گھر والا بڑا نیک انسان تہجد گزارا نمازیا اب نبی بھی سنا تے نبی دے یار بھی سارے سنے نبی سنا نبی دے یار بھی سنے نبی دیا باتاں بھی سنیا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال دی خدمت دے اندر آئیے
آتے عرض کریں آمنا دلال میں تبوں پریشان میں دکھیا تکلیف دے اندر میرا گھر والا وفات پا گئے میرا گھر والا دنیا دے تو چلا گئے اللہ اکبر کبیرہ تیرے میرے نبی فرمے دن میں تکو ذکر دسینا ذکر کرنا تیرا کم ہے تیرے غمے کو مٹا دینا میرے اللہ دا کم ہے اللہ دے نبی اینی فرمایا فلانی دربار تے چلی ون تابن دے دانے چبدین اللہ دے نبی اینی فرمایا آدم علیہ السلام دی قبر گولیا ابراہیم علیہ السلام دا مزار گولیا فرمایا اتاوان تے کوئی چیگڑی بادا میں آکانا بادا میں یہ ہاتھ دے اندر کوئی مدرہ چپا میں چھلے چپا میں کڑے چپا میں کوئی دھاگے چپا دیا اللہ دے نبی نے اینی فرمایا اللہ دے نبی فرمائے دینا میں تے کو ذکر دسنا ذکر کرنا تیرا کم ہے تیرے دکھیں کو دور کرنا میرے رب کریم دا کم ہے اللہ دا قرآن جو دیا الذين آمنوا اذكروا الله آمنوا اذكروا الله ذكرا كثيرا اللہ فرمانے دعا ذکر کرو تے ذکر کی کثرت نام کرو ذکر بھی بہت زیادہ کرو اللہ دے نبی نے تعویذ نہیں دیتا اللہ دے نبی نے یقینیا کہ من منت منوتی من اللہ دے نبی فرماندے نامت کو ذکر دسنا جڑے ذکر کرے دنوں اللہ انہیں کو آباد کر چھوڑے دے اللہ انہیں دے چولہے کرے بند نہیں کرے گا اللہ انہیں دے چولہے آباد کر چھوڑے دے ذکر کرنے والے دے اللہ فرماندے چولہے نہیں مثل دے کیوں دل وچ میں اللہ دی یاد ہے میں اللہ کو ہر دم جو یاد کرے میں اللہ کو ہر وقت جو یاد کرے اللہ اکبر کبیرہ توجہ فرما سونے نبی فرمائے دل میں تو ذکر دسنا اے ذکر کرنا تیرا کام ہے تیرے پریشانی کو دور کر دینا میرے رب کریم دا کام ہے اللہ دے نبی پڑھنے دے بیٹے اللہ دے نبی فرمائے پڑھ اللہم اجرنی فی مصیبتی وخلفنی خیرا منہا میرے نبی دے الفاظ نبی سونا میرے نبی دی زبان مبارک وچوں نکلے الفاظ بھی سونے اللہ دے نبی فرماندے نے تے دعا دسے نبیاں ذکر دسے نبیاں فرمایا تو یہ ذکر پڑھنی رہونا اللہ دی یاد دے اندر اپنا وقت گزار اللہ تیرے دکھ دور فرما دے سے اللہ تیرے پریشان دور فرما دے سے اللہ اکبر کبیرہ بی بی فرمایا دعا یاد کرنی ہے فرمایا عربی اور عربی دے اندر اللہ دے نبی نے الفاظ وچنا آدھی اللہ دے نبی تو سامنے کو دعا دسائے ہوئے ذکر دسائے ہوئے میں ضرور کرے سا لیکن میں کو ایک گال تدسو اے جڑی دعا دسائے ہوئے ان دی دعا دا جڑا پہلا حصہ ہے ان دا مطلب یہ بڑھ دے اللہ سے یہاں مصیبت دے وچ میری مدد کر جڑا ان دعا دا دوجا حصہ ہے ان دا مطلب یہ بڑھ دے اللہ میں تو نعم البدل اچھا عطا فرما اللہ کے نبی نے کوئی گال تا سمجھ آتی ہے میں اللہ کو دیا اللہ میری مصیبت وچ میری فرمایا میں مصیبت وچ میری امداد کر مصیبت وچ امداد کرنے والا کون ہے بولو کون ہے فرمایا کوئی مصیبت دور نہیں کر سکتا مصیبت دور کرنے والا اللہ پریشان دور کرنے والا اللہ اللہ دے نبی ہے تمہیں کو گال سمجھ آئیے جو میں اللہ کو دعا مانگی بیٹھا اللہ میری مصیبت میں میری مدد کر جڑا دوجا جملہ دساوے جڑی دعا دا دوجا جملہ ہی دا معنی میں بن دے جو میں کوئی نہ نعم البدل اچھا عطا فرما اللہ دے نبی میں کو پورے مدینے میں میرے جوان جیا میرے گھر والے جیا جوان میں کنڈا دا نیم دا ہوتا بڑا نیک انسان ہوتا بڑا اللہ والا انسان انجا تا میرے نال بڑیا وفاوان اللہ دے نبی تجھے میں کو دعا دے سوے میں ضرور دعا پڑھ سا لیکن میں کو مدینے دے اندر
وہ جوانی نظر دا اللہ دے نبی فرمندن ون تو ذکر کریں دی رہ ون دعا پڑھ دی رہ ون اللہ تیرے گھر والے کن بھی اللہ اچھے اچھے انسان دنیا دوتے پیدا فرما دیتے سبحان میرا گھر والا بھی میرا صحابی ہے اللہ تیرے واسطے اچھا انتظام کرے سے اللہ تیرے واسطے بہترین انتظام کرے سے اللہ تیرے واسطے اچھا انتظام کرے سے اللہ اکبر کبیرہ توجہ فرما بی بی کہتے اللہ کا ذکر شروع کر دیتے سی فرمایا اللہ کا ذکر بھی کریں دیے اللہ کی یاد دے اندر اللہ کو دعا مانگ دی پئیے اللہ مہربانی فرما میری مصیبت دے اندر میری مدد فرما میرے واسطے نعم البدل اچھا فرما فرمایا دعا درد دل نال بندہ کرے ذکر درد دل نال کرے اللہ فرمایا اللہ دل دیاں وستیاں بھی آباد کر دے اللہ دماغ دیاں وستیاں بھی آباد کر دے ذکر فرمایا کتا کرو قرآن دے ذکرن کثیرا اگر بندہ کوئی گھر کے اندر مکان بڑھاوے تے ایک بلب لا دے اندر نار روشنی گھٹ ہوئے تو بلا کیا کرنے اور بیا بلب لیندے وار روشنی گھٹ ہوئے تو بیا بلب لیندے وار روشنی گھٹ ہوئے تو بیا بلب لیندے ٹیوب لیندے ان کو وڈی پاور والا لیندے اللہ فرمائے تو اگر وظیفے پڑھدا بھئی قرآن پڑھدا بھئی ذکر کردا بھئی تو فرمایا تے کو تیرا مقصد حاصل نہیں دیا تے انہاں مطلب اے نہیں چھوڑ دے جویں تیرے گھر جاندا ہے کہ لائٹ ودھاون دا انتظام کرے دی فرمایا اگر ایک سپارہ پڑھدا ہوے تو تو پڑھ فرمایا میں اللہ دے قرآن کو پڑھ کے فرمایا ذکر ودے سے اللہ دی یاد دے اندر تو وددام سے میں اللہ تیرے توڑا طبق روشن کر دے تیرے معاملات درست فرما سبحان اللہ سبحان اللہ بی بی دعا مانگ دی رہ گئی اللہ میری مدد فرما مصیبت دے اندر اللہ اکبر کبیرہ ایک دیوارہ پڑے سی بی دیوار یہ ہفتے سے قریب بی بی نے فرمایا اللہ دا ذکر کیتے اللہ دا ذکر کریں دی رہ گئی دعا پڑھ دی رہ گئی ہے فرمایا کچھ دیواراں دے بعد جبرائیل آگے بٹے محمد کریم اللہ فرمائے سلمہ دو نکاح دا پیغام پہنچاؤ میں اللہ سلمہ کو تاری گھر والی پہ بڑے دا کیا کرو جبرائیل امین تشریف گنن بی بی اللہ دا ذکر کرے نہیں رہ گئی اللہ کو دعا مانگ دی رہ گئی کچھ دیواراں دے بعد جبرائیل امین تشریف گنن اللہ دے نبی اللہ دا حکم ہے بس اللہ نے فیصلہ کر دیتے اللہ نے فرمایا حکم دے دیتے اللہ فرمائے دے جو میرے محبوب نبی کو آپ سلمہ دو نکاح دا پیغام پہنچا دو میں اللہ آسمان دو تے بیٹھے جوڑا بڑھا دیتے میں اللہ تیری بیوی پہ بنے دا اللہ اکبر تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیغام بھیجا فرمایا بی بی دے نال نکاح ہو گیا بی بی فرمایا رحمت والے نبی دی بیوی بن گئی جرے والے پیغام پہنچے بی بی دے کو بی بی رون لگی ہے فرمایا خوشی دے نال روندی بیٹھ گئی اللہ میرے ذکر دے نال میرے منگل دے نال میرے نصیب دے بھاگ جو سونے بڑی میں تو امت دی ماں بن گیا نبی دی گھر والی بن گیا میں تو امت دی ماں بن گیا نبی دی گھر والی بن گیا اللہ اکبر کبیرہ اللہ فرمائے جڑا میرا ذکر کرے دارے بنجے فرمایا مجھے گمان دے اندر بھی کہانیوں دا جتنا نعمت میں اللہ کو عطا فرمینا رحمت والے نبی دی بیوی بن گئی ہے رحمت والے نبی کے گھر دے اندر پہنچ گئی ہے نبی دا حرم بن گئی ہے نبی دا بستر بن گئی ہے رحمت والے نبی فرمائے سلمہ تے کچھ میں کم ذکر کریں دے اللہ تیرے گھر والے کو بھی اللہ فرمایا نیک تے کو خامد دے سی آج تا اللہ سارے جگہ دے امام محمد کی طرح خامد بنا دیتے فرمایا ذکرن کثیرہ ذکر کرے سو رب دی رحمت وسے میرا بھرا میرا بزرگ اٹھ دے پانی چل دے پھر دے فرمایا ذکر کرو اللہ دے قرآن کو بتاؤ اللہ دے قرآن نے تلاوت کرو
ہوں اگر میں آخا مجمے کے اندر باقاعدگی دے نال کتنا بندے ہیں جڑے کوئی ایو جہ بندہ جڑا ایک صفحہ روزانہ قرآن شریف کا پڑھتا ہوئے تو میرے خیال میں چند بندے ہو سکتے ایک صفحہ روزانہ قرآن دا صرف ایک ورقہ ایک صفحہ جن گھر دے اندر نہیں کھلدا دسو مسلمان کے جا مسلمان ہے جرا ایک صفحہ بھی اللہ دے قرآن دا ذکر نہیں کر سکتا اللہ کو یاد نہیں کر سکتا کہ اللہ ورمے دے دولت ہون دے باوجود دنیا دے اندر ترقی ہون دے باوجود فرمایا ترقی ہے تے این دے اندر ہن ترقی تھیندی ویندی ہے پہلے پاگل خانے تھوڑے ہوندے ہن دے پاگل خانے زیادہ بڑا ہوندے یہ ترقی دی ہوئی ہے پہلے تھانے چھوڑے ہوں گے تھانے زیادہ بڑھاؤ پہلے ایک پولیس تھی وہ بھی فورس بڑھاؤ وہ بھی فورس بڑھاؤ وہ بھی فورس بڑھاؤ اللہ ورنہ نے جہاں کو کرو ودے جب تک میرا قرآن نہ کھلے سو میرا ذکر نہ کھلے سو میں تسا آسمان دوتے کوئی کوئی میں رب تورے کو سکون خاص انسان جھوپڑی چکا ہے تو میں اللہ کو یاد تک کر اللہ میں تیرے دل کو ہی آباد کرے سا تیرے دماغ کو ہی آباد کرے ٹائم 55 منٹ آگے ہم ٹھیک ہے ماشاءاللہ